اسرائیلی ایجنسی نے ہنیہ دے قتل لئی ایرانی ایجنٹس نوں استعمال کیتا، برطانوی اخبار دے سنسنی خیز دعوے۔ برطانوی اخبار دے مطابق اسماعیل ہنیہ اسی عمارت وچ اکثر قیام کردے سی۔ اصل منصوبہ ایہہ سی کہ اسماعیل ہنیہ نوں جہاز حادثے اچ جاں بحق ایرانی صدر ابراہیم رئیسی دے جنازے اچ شرکت دے موقع تے مئی اچ قتل کیتا جاندا، لیکن آپریشن اس وقت ایسے لئی نہیں کیتا گیا کیونکہ ناکامی دے خدشات زیادہ سی تے عمارت اچ بہت بڑا مجمع وی موجود سی۔ برطانوی اخبار نے دعویٰ کیتا ہے کہ ایرانی حکام دے کول عمارت دی CCTV موجود ہے، جیہدے اچ ایجنٹاں نوں چپکے توں کمرے اچ انتہائی تیزی نال آندے جاندے ویکھا جا سکدا ہے۔ برطانوی اخبار دا دعویٰ ہے کہ دھماکہ خیز مواد نصب کرن والے ایجنٹس ایران چھوڑ چکے نیں، تاہم ایران اچ اک ساتھی نال انہاں دا تعلق قائم سی تے دھماکہ خیز مواد نوں ایران دے باہر توں ریموٹ کنٹرول دے ذریعے تباہ کیتا گیا، جدکہ تحقیقات دے دوران دیگر دو کمراں اچوں دھماکہ خیز مواد برآمد کر لتا گیا ہے۔ شیر افضل مروت دی رکنیت منسوخ، PTI قیادت اچ دھڑے بازی سامنے آ گئی۔ ذرائع دے مطابق PTI رہنما شیر افضل مروت دی پارٹی دی بنیادی رکنیت منسوخی دے معاملے تے تحریک انصاف دی قیادت اچ اختلافات کھل کے سامنے آ گئے۔ PTI دے قائم مقام سیکرٹری اطلاعات شعیب شاہین دی جانب توں شیر افضل مروت نوں پارٹی توں نکالن دی تصدیق کر دتی گئی ہے۔ شعیب شاہین دا کہنا ہے کہ شیر افضل مروت نوں بانی چیئرمین دی ہدایت تے نکالا گیا، جدکہ چیئرمین PTI barrister گوہر شیر افضل مروت دی حمایت اچ سامنے آ گئے تے انہاں نے کہیا ہے کہ شیر افضل مروت عمران خان دے وفادار ترین ساتھیاں چوں اک نیں۔ انہاں دی بنیادی رکنیت ختم کرن دا نوٹیفکیشن میرے علم اچ نہیں۔ بیرسٹر گوہر نے کہیا کہ بطور پارٹی چیئرمین شیر افضل مروت یا کسے ہور نوں پارٹی توں نہیں نکالاں گا۔ دوسری جانب ذرائع دے مطابق بیرسٹر گوہر ممکنہ طور تے شیر افضل مروت دی سفارش لئی بانی چیئرمین توں ملن لئی اڈیالہ جیل جان گے۔ حکومت دا ماہانہ 1 لکھ تک تنخواہ آلیاں نوں ریلیف دین تے غور، معاشی ٹیم نوں ٹاسک سونپ دتا۔ ذرائع وزارت خزانہ دے مطابق وزیر اعظم شہباز شریف نے معاشی ٹیم نوں خصوصی ٹاسک دے دتا۔ ذرائع نے دسیا ہے کہ تنخواہ دار طبقے نوں ریلیف لئی فنڈنگ ترقیاتی بجٹ اچ لین تے غور شروع کر دتا گیا ہے، جدکہ انکم ٹیکس ریلیف تے IMF نوں وی اعتماد اچ لتا جائے گا۔ ذرائع دا دسنا ہے کہ ماہانہ 1 لکھ تک تنخواہ لین آلیاں نوں ریلیف دین لئی مختلف تجاویز تے وی غور جاری ہے۔ ذرائع دا کہنا ہے کہ کم تنخواہ آلے سلیب نوں 40 ارب روپے دا ریلیف دتے جان دی تیاریاں جاری نیں۔ خیال رہوے کہ حکومت نے رواں مالی سال سالانہ 6 لکھ توں 12 لکھ کمان آلیاں the income tax 5% کیتا ہے۔ 1 لکھ روپے تک ماہانہ آمدن تے انکم ٹیکس 5% کر دتا گیا ہے۔ ماہانہ انکم ٹیکس 1250 توں ودھا کے 2500 روپے تک کر دتا گیا ہے۔ کابینہ نے 5 سال اچ 24 اداریاں دی نجکاری دی منظوری دے دتی۔ نجکاری کمیشن دی طرف توں جاری کردہ اعلامیے اچ کہیا گیا ہے کہ اجلاس اچ فیصلہ کیتا گیا ہے کہ دیگر SOEs نوں شامل کرن دا فیصلہ درجہ بندی دی تکمیل توں بعد کیتا جائے گا۔ اعلامیے دے مطابق حکومت نجکاری توں تجارتی معاملات تے وفاق دا عمل دخل کم کرے۔ وفاق نوں صرف سٹریٹجک تے ضروری SOEs تک محدود کرنا ہے۔ کمیٹی دا کہنا ہے کہ منافع کمان آلے اداریاں دی نجکاری تے وی غور کیتا جائے گا۔ کمیٹی حکومتی ملکیتی اداریاں دی درجہ بندی کر رہی ہے۔ اعلامیے دے مطابق فیصلہ کیتا گیا ہے کہ سٹریٹجک دے علاوہ دیگر SOEs نوں CCOP دے سامنے رکھا جائے گا، جدکہ OGDCL دے حصص پٹرولیم ڈویژن نوں منتقل کرن تے وی غور کیتا گیا ہے۔